तमाम उलमाए कराम दियां किस्तां तुहानू यज़दानी किस्त मस्जिद अड्डे वाली कुदस मस्जिद अड्डे वाली ठीक मोड़ दी जिहड़ियां लैटरिनां वाली गलियां ने उत्थों मिल सकदियां ने जिन्हां दोस्तां नूं चाहिदी होण तमाम उलमाए कराम दियां किस्तां अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل
حميد مجيد أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا اج دے دن پورا کر دتا میں واسطے تواڈے دین تواڈے نو وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي اور پوری کر دیتی ہے میں اوپر تواڈے اپنی نعمت وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا پسند کیتا میں تواڈے واسطے اسلام نو دین سامعین محترم اللہ رحیم و کریم دی کتاب مبین دے وچوں جس مقام عظیم دا ترجمہ میں اس وقت عام فہم خدا دا زبان دے نال پیش خدمت کیتا ہے پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا چھٹا سپارہ سپارے دا رکوع 5واں سورت دا نام سورہ مائدہ سورت دا رکوع پہلا اللہ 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 والو اللہ رب رحمان دے مقدس کلام وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا ہے کتے آرام کرو گے کہ نہیں اس مقام ذیشان دے اندر اللہ عظیم و برتر نے اسلام
کاملیت جامعیت بلکہ اکمالیت دا اعلان فرمایا۔ اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں تواڈے سامنے اسلام دی عالمگیری اسلام دی کائنات گیری دین اسلام دی کہکشاںگیری اور مذہب اسلام دی جہانگیری دا تذکرہ کراں گا۔ اس مقام ذیشان دے نازل ہون دا پس منظر کہ آمنہ دے لال پیگرے حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو 13 سالہ مکی دور دیاں صعوبتاں اور مشکل گھاٹیاں چو گزر چکے تے 10 سالہ مدنی دور دے کٹھن مراحل نو طے کر چکے زندگی دے آخری ایام نے او شجر اسلام جیڑا ایک ننا پودا اج تو 23 سال پہلے مکے دی سرزمین وچ بویا گیا، اج 23 سال دے اس عرصے وچ ایک تن آور درخت بن گیا۔ اسلام دا آوازہ اسلام دی پکار تے للکار اے کتے کیسر تک پہنچ گئی ہے، کتے کسرا تک پہنچ گئی ہے، ادھر شام تے مصر دی سرحدات تک اسلام دا غلغلہ اور دمدمہ ہو رہا ہے، زمزمہ ہو رہا ہے۔ عرشاں والے نے میرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو ادھروں میدان عرفات وچ پہنچا دیتا ہے تے لاہوریو اے جیڑی ایت 9 ذوالحج دی ہے تے میدان عرفات دا میرے
تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم لکھ سوا لکھ اپنے جان نثاراں تے فداکاراں نو نال لے کے میدان عرفات وچ پہنچے نے تے زندگی دا آخری سال ہے. ہائے ہائے اے ایت میرے مصطفیٰ اتے میرے خدا نے میدان عرفات وچ نازل کی تھی. ذرا توجہ فرما لیا جے. دن جمعے دا تے 9 ذوالحج 9 ذوالحج حج دا دن اے بھی عید دا دن تے جمعے دا دن گویا کہ مسلمانہ دی ڈبل عید دا دن ہے جدوں میرے خدا نے میرے تے تواڈے مصطفیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اس مقام نو نازل فرمایا. 9 ذوالحج ذوالحج دے بعد محرم تے پھر سفر تے اگے آیا 12 ربیع الاول جدوں میرے تے تواڈے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دنیا تو کوچ فرما دیتا. پتہ یہ لگا کہ اس ایت دے نازل ہون دے بعد آمنہ دے لال علیہ السلام 3 مہینے تے 3 دن دنیا تے زندہ رہے. تے اے مزدہ جاں فضا اے سنایا اے میرا محبوبہ جس دین اسلام دا آغاز میں آدم تو کیتا ہے تے اسلام دی ٹرین آدم تو چل کے کدی نوح دے اسٹیشن تے کھلوتی تے کدی شعیب تے ہود دے اسٹیشن تے سٹاپ کیتا. اے اسلام دی گاڑی نے کدی خلیل اللہ تے سٹاپ کیتا تے کدی ذبیح اللہ تے بریک ماری کدی موسیٰ کلیم اللہ تے کدی جناب عیسیٰ روح اللہ تے. اے اسلام دی گاڑی چلدی چلدی میرے محبوبہ اے تیرے تک پہنچی ہے تے میں تینوں جس طرح نبوت دا آخری اسٹیشن بنایا ایویں اسلام دا بھی تینوں آخری اسٹیشن بنایا. میں او اسلام جدا آغاز تے ابتدا آدم تو ہوئی او دی تکمیل کیتی ہے تے میرے محبوبہ میں تیری ذات گرامی تے کیتی ہے. ہن آواز آ رہی ہے اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا. سبحان اللہ کہن تو شرم نہ کریا کرو. ایک نیند نہیں آئے گی تے نالے میں بھی سمجھاں گا کہ میانی صاحب دے قبرستان چ واز نہیں کردا. تے جتھے جتھے جگہ ملتی اتنے بیٹھ جاؤ. اگے آن دی کوشش نہ کرو. جدی ٹیپ ریکارڈ کم نہ کرے. اے ساڈے عبد المجید صاحب آئے نے تے محمدی صاحب آئے نے. انہاں کو تیار شدہ تانوں کیسٹ مل جائے گا.
سارے دی پریشانی دا سبب نہ بنو تو میں دس رہا ہاں آواز آتی ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اج دے دن میدان عرفات وچ اکملت لکم دینکم، میں مکمل کر دیتا تواڈے تے اپنے دین، واتممت علیکم نعمتی، میں اپنی نعمت دا بھی اتمام کر دیتا ہے، ورضیت لکم الاسلام دینا۔ اے میرے سونیا میں تواڈے واسطے بھی پسند کیتا تے دین اسلام نو ہی کیتا۔ تسی یہ کہو گے کہ یزدانی صاحب تساں یہ دعویٰ کر دیتا ہے کہ جیڑا اسلام آدم تو شروع ہویا تے مصطفیٰ تے مکمل ہویا، یہ سارے نبیاں دا دین اسلام ہی سی؟ یہ تواڈے ذہن وچ سوال آ سکتا ہے۔ میرا اج جی کردا ہے کہ میں تانوں اللہ دا قرآن اینی کثرت نہ سناواں کہ تواڈے دلاں دی زمین اج قرآن دے میہ نال شراب بھی ہو جائے تے شاداب بھی ہو جائے۔ میں بڑی محنت نال اج رات تواڈے واسطے قیمتی موتی تے پھل چن کے لے آیا۔ وہ قسمتاں والے ہون گے جڑے کتاب و سنت دے انہاں موتیاں نو اپنیاں چولیاں دی زینت کر لین گے۔ سن لا ذرا کتھوں شروع ہویا ہے دین؟ اے میرے آدم، جی رب جی چلو پھر ہن تسی چلے ہی جاؤ، دنیا تے میں تانوں بھیج دینا۔ اچھا اللہ تیری مرضی، تے کی کراں گا؟ سن لا قرآن سپارہ پہلا، فرمایا کل اہبطوا منہا جمیعا فإما یأتینکم منی ہدی فمن تبع ہدایا فلا خوف علیہم ولا هم يحزنون۔ اے میرے آدم، جی رب جی دنیا تے چلے جو فإما یأتینکم منی ہدی، تے تواڈے کول میری ہدایت آئے گی۔ وہ ہدایت کی ہے؟ وہ ہے دین اسلام۔ اور میری توحید اللہ اللہ جدا آغاز اللہ دی یکتائی تے خدا دی تنہائی تے اکائی تو ہوندا ہے، اور میرے بھائی اور جدی دوسری شک ہر پیغمبر دی سنت تے طریقہ ہویا کرتا ہے۔ پتہ یہ بھی لگا کہ دین اسلام اے شروع تو ایک کے آدم علیہ السلام تو لگ گئے تے میرے مصطفیٰ علیہ السلام تک اصولیات ایک نے، اور جناب جو مبادیات نے وہ ایک نے، عقائد تے نظریات ایک نے۔ ہاں ہر پیغمبر دی شریعت وکھری وکھری، اسلام ایک ہی ہے، دین اسلام وہی ہے، شریعت علیحدہ علیحدہ ہر نبی لے کے آیا۔ میرے بھائی ذرا نوٹ کر لے، میں تیری ملاقات ایک اور پیغمبر نہ کرا دیواں تے تو ذرا کسی نتیجے تے پہنچ جائیں۔ یہ سپارہ 11واں نکل آیا تے سورت دا نام سورہ یونس ہے۔ جناب نوح علیہ السلام دا تذکرہ ہون لگا ہے۔ اج میں جنیاں آیتاں پڑھاں گا تے جنیاں نبیاں دا تذکرہ کراں گا،
انہاں دے متعلق اسلام تے دین اسلام دی وضاحت ہوندی جائے گی. سن لینا رب دا قرآن آواز آندی ہے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ نُوحٍ إِذْ قَالَ لِقَوْمِهِ يَا قَوْمِ إِنْ كَانَ كَبُرَ عَلَيْكُمْ مَقَامِي وَتَذْكِيرِي بِآيَاتِ اللَّهِ فَعَلَى اللَّهِ تَوَكَّلْتُ فَأَجْمِعُوا أَمْرَكُمْ وَشُرَكَاءَكُمْ ثُمَّ لَا يَكُنْ أَمْرُكُمْ عَلَيْكُمْ غُمَّةً ثُمَّ اقْضُوا إِلَيَّ وَلَا تُنظِرُونِ. پردانیوں سن لو فَإِن تَوَلَّيْتُمْ فَمَا سَأَلْتُكُم مِّنْ أَجْرٍ إِنْ أَجْرِيَ إِلَّا عَلَى اللَّهِ إِنْ أَجْرِيَ إِلَّا عَلَى اللَّهِ وَأُمِرْتُ أَنْ أَكُونَ مِنَ الْمُسْلِمِينَ. اللہ جس پیغمبر تے مقدس چٹھی اتاری آ اس نبی دی قبر تے کروڑا رحمتاں دی برخا نازل فرما. ترجمہ سننا جے ترجمہ سن لو. جناب نوح علیہ السلام اپنی قوم والاؤندے نے تے کہندے نے یا قوم ان کان کبر علیکم مقامی ان کان کبر علیکم مقامی وتذکیری بآیات اللہ. اے میری قوم جے میری آواز تے میرا آنا تانوں سنانا اللہ دی یکتائی دا نکارا کھڑکانا جے تانوں شاک گزردا تہاڈیاں طبیعتاں تے گراں گزردا ہے تے میری قوم پھر انج کرو فعلی اللہ توکلتو میں تے اللہ تے ہی بھروسہ کر لیا ہے تے تسی انج کرو فَأَجْمِعُوا أَمْرَكُمْ وَشُرَكَاءَكُمْ تسی ساریاں اپنیاں تدبیراں کٹھیاں کر لو تے اپنے سارے مددگار بھی کٹھے کر لو. اے میری قوم کوئی شک نہ رہ جائے تے کوئی کمی نہ رہ جائے کسے نو کوئی پلیکھا نہ رہ جائے. ثُمَّ لَا يَكُنْ امرکم علیکم غمتن اے میری قوم کوئی کمی نہ رہ جائے تے سن لو نا ثم اقضوا الی ولا تنظرون. تسی سارے ہی آمادہ ہو کے تے تیار ہو کے آ جاؤ تے میرے تسی سارے ہی میرے مخالف ہو جاؤ. آؤ نا ساری میری دشمنی تے تسی کم برستا ہو جاؤ لیکن مینوں کسے دی پرواہ نہیں. اس واسطے فعلی اللہ توکلتو میں اپنے رب تے ہی بھروسہ کر لیا ہے. اور جیڑا رب تے بھروسہ کر لیندا تے جنوں رب اپنی حفاظت وچ کر لیندا اس کتاب دے اتارن والے دی قسم او پاوے فرعون دی طاقت ہووے پاوے نمرود دی قوت ہووے تے پاوے ابو جہل دا لو لشکر ہووے پاوے کتنی بڑی قوت طاقت مقابلے تے کیوں نہ آ جائے اور جیڑا اللہ دی حفاظت وچ آ جاندا ہے اللہ دی نگہداشت وچ آ جاندا ہے او دا وال بھی کوئی ونگا نہیں کر سکدا. اے
للکار پا دیتی. تے اگلی گل جیڑی میں سمجھانا چاہنا وہ کی ہے، ذرا قرآن دا ایک ایک مقام اج ذہن وچ تسی اتارتے جایا جے، دل دیاں تختیاں تے دماغ دیاں پھٹیاں تے لکھتے جایا جے. آندے کی نے ان اجری الا علی اللہ، ان اجری الا علی اللہ وامرت ان اکون من المسلمین. اے میری قوم، میرا تے رب نہ معاملہ، او دے کولوں ہی میں اجر و ثواب لینا. تے اگلی گل کی آندے نے وَأُمِرْتُ أَنْ أَكُونَ مِنَ الْمُسْلِمِينَ. اے میری قوم تسی تے جو مرضی یہ کرو، میں تے مسلمانیاں تے اسلام دے وچ میں رہ کے اے دنیا دی زندگی گزارنی ہے. تے مینوں موت بھی آئے گی تے اسلام تے آئے گی. وَأُمِرْتُ أَنْ أَكُونَ مِنَ الْمُسْلِمِينَ. کہو سبحان. اجے نہیں سمجھ آئی تے میرا جی کردا ہے میں تہاڈی ملاقات قرآن وچوں ایک ہور نبی نہ کرا دیواں. اس پیغمبر دا نام کی ہے؟ سیدنا جناب ابراہیم علیہ السلام. رب کی آندے نے سپارا پہلا نکل آیا، یہ موتی جھولیاں چ پاندے جایا جے. اذ قال له ربه اسلم، اذ قال له ربه اسلم، اذ قال له ربه اسلم قال اسلمت لرب العالمین. میرے ابراہیم اسلم تے آندے کی نے قال اسلمت لرب العالمین. اجے بھی سمجھ نہیں جی آئی پروانے ہو تے میں تانوں قرآن دی سیر کراواں. نال دی ایت سن لو. وَوَصَّىٰ بِهَا إِبْرَاهِيمُ بَنِيهِ وَيَعْقُوبُ يَا بُنَيَّ إِنَّ اللَّهَ اصْطَفَىٰ لَكُمُ الدِّينَ فَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ. ترجمہ کی ہے وَوَصَّىٰ بِهَا إِبْرَاهِيمُ بَنِيهِ وَيَعْقُوبُ. جناب ابراہیم علیہ السلام نے اپنے پترانوں اپنے بیٹیاں وصیت کیتی ہے. وَيَعْقُوبُ تے یعقوب نبی نے بھی اپنی اولاد نو وصیت کیتی سی. کی وصیت؟ یا بنی ان اللہ اصطفیٰ لکم الدین. اے میرے پترو، اللہ نے تواڈے واسطے ایک دین نو چن لیا ہے. کیڑا دین ہے؟ فلا تموتن الا وانتم مسلمون. دین اسلام نو تواڈے واسطے چن لیا. اجے نہیں جے سمجھ آئی تے میرا جی کردا میں ایک ہور مقام سناواں. بیت اللہ دی تعمیر نو تکمیل تک پہنچا کے نا تے اے باپ بیٹا جناب ابراہیم تے جناب اسماعیل علیہ السلام کئی دعاواں منگدے نے تے صدقے جاواں انہاں دعاواں وچوں ایک دعا بھی سنن والی ہے. کیڑی؟ ربنا وجعلنا مسلمین لگا ومن ذریتنا امة مسلمة لك وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم.
ترجمہ کی ہے ربنا وجعلنا مسلمین لکا، اے میرے ربا منو تے میرے بیٹے اسماعیل نو مسلمین لکا اپنے واسطے مسلمان بنا لے، اپنا فرما بردار بنا لے، تے ساڈے ربا ومن ذریتنا امتا مسلمتا لک، اللہ اولاد تے بڑی ہونی ہے، ساڈی نسل تے بڑی جڑی ہے اے پھیل جائے گی، لیکن ربا ومن ذریتنا امتا مسلمتا لک، ساڈیا پروردگارا ساڈی اولاد وچوں ایک جماعت نو وی قیامت تک واسطے مسلمان رکھی، ایک جماعت وَمِن ذُرِّيَّتِنَا، قرآن دی زیارت کرو لاہوریو، وَمِن ذُرِّيَّتِنَا وَمِن ذُرِّيَّتِنَا اُمَّةً مُسْلِمَةً لَكَ، اولاد تے بڑی ہوئے گی، جماعتاں تے بڑیاں ہون گیاں، گروہ تے بڑے ہون گے، تنظیماں تے بڑیاں ہون گیاں، جمعیتاں تے بڑیاں ہون گیاں، تحریکاں تے بڑیاں ہون گیاں، پارٹیاں تے بڑیاں ہون گیاں، لیگاں تے بڑیاں ہون گیاں، وَمِن ذُرِّيَّتِنَا اُمَّةً مُسْلِمَةً لَكَ، اے اللہ مسلمان جماعت ایک رکھی، دعوے تے بڑے کرنگے پر ساڈی اولاد وچوں اسلام تے ایک جماعت رکھی۔ اللہ ہن تیرے کو یہ پوچھنا کہ وہ جماعت چلدی جو آئی ہے تے کتھے کو پہنچی ہے تے کیڑی ہے، ذرا میرے وال تک لو تے کتاب و سنت دے گلدستے اپنے ہتھاں چ پکڑ کے انہاں دی مہک نال اپنے دل و دماغ نو معطر تے منور کر لو میرے بھائی۔ آمنہ دے لال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا خیر الورا صدر العلا شمس الضحا بدر الدجا مصدر مہر و وفا سر چشمہ صبر و رضا منبع رشد و خدا پیغمبر رب ارض و سما والی بطحا صاحب کعبہ کوثین او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے تے میرے آقا کی فرماندے نے، ہائے صدقے جاواں مشکات کڑ لے ترمذی دی روایت، آقا علیہ السلام فرماندے نے، عبداللہ بن عمر اس روایت دے راوی نے، آپ فرماندے نے ان بنی اسرائیل تفرقت علی سنتین وسبعین ملتا، بنی اسرائیل دے 72 فرقے ہو گئے، وَتَفْتَرِقُ أُمَّتِي عَلَى 73 مِلَّةً كُلُّهُمْ فِي النَّارِ إِلَّا مِلَّةً وَاحِدَةً قَالُوا مَنْ هِيَ يَا رَسُولَ اللَّهِ قَالَ مَا أَنَا عَلَيْهِ وَأَصْحَابِي۔ فرمایا بنی اسرائیل دے 72 فرقے ہو گئے تے میری امت دے 73 ہو جان گے، سارے آکھن گے اسی اسلام تے ہاں، او بھی آکھن گے اسی اسلام تے ہاں، او بھی آکھن گے اسی اسلام تے ہاں، قرآن دے منکر بھی کہیں گے اسی اسلام تے ہاں، حدیث دے منکر بھی کہیں گے اسی اسلام تے ہاں، قبر چٹو بھی کہیں گے اسی اسلام تے ہاں، او قبر آگے جبینے نیاز چکان والے کہیں گے اسی بھی اسلام تے ہاں، مشرک تے بدتی بھی کہیں گے اسی اسلام تے ہاں، اے قادیانی تے رضا خانی بھی کہیں گے اسی اسلام تے ہاں، اے سارے کہیں گے اسی اسلام تے ہاں، اسی حق تے ہاں۔ آمنہ دلال علیہ السلام فرماتے ہیں کلہم فی النار الا ملۃ واحدہ، او سارے دا
دعوے تے کرن گے پر ساریاں دے دعوے سچے نہیں جے ہونے سارے دوزخی نے الا ملت واحدہ ایکو جماعت جنتی ہوئے گی اے ساڈیا محبوبہ انہاں دی نشانی کی ہوئے گی انہاں دی علامت کی ہوئے گی فرمایا مان علیہ و اصحابی ساڈے بھی کئی ایسے ہیں نہ گول بول یزدانی صاحب جتھے جتھے کو لگا ٹھیک لگا ہے سارے ہی صحیح نے اور تیری مننا کہ آمنا دے لال دی مننا جگان دے پیر نے فرمایا کلہم فی النار الا ملت واحدہ جڑا آکھیا سی وَمِن ذُرِّيَّتِنَا أُمَّةً مُسْلِمَةً لَكَ دیکھ لگ کڑیاں کتھوں ملیاں ایک کنیکشن جا کے کتھے ملیا تو رلیا ہائے ہائے آقا علیہ السلام فرماندے نے اوے انہاں دی نشانی پوچھ دیا مان علیہ و اصحابی ویکھ لیا جے قیامت تک لوگ تے بڑے اسلام دے دعوے دار ہوں گے لیکن جنتی وہی ایک جماعت ہوئے گی مان علیہ و اصحابی میرا طریقہ اپنان والے تے میرے صحابہ دا طریقہ اپنان والے انہاں دی نشانی ہے جے تے جدے چ نشانی ہوئے گی وہی جنتی جے اسلام دے صحیح رستے تے گامزن ہوئی ہوں گے اور وہ صحرائے اعظم تے وہ جی ٹی روڈ جدا نا اسلام ہے جدا نا کتاب و سنت ہے جدا نا صراط مستقیم ہے جدا نا توحید و رسالت ہے وہ جی ٹی روڈ جڑا مکے تے مدینے تو چل کے حوض کوثر تو ننگ کے جنت وچ لے جاندا اور فرمایا مان علیہ و اصحابی آؤ نا لڑائی نہیں جھگڑا نہیں دل آزاری نہیں کسی نو تبرہ بازی نہیں حقائق دی وضاحت ہے اور سچائی دا بیان ہے میرے بھائی آجرہ ہوں رل مل کے بہ کے تے دیکھئے ہاں کہ تیرے اعتقادیات تے تیرے اعمال مصطفیٰ تے او دے صحابہ نہ مل دے نا اور میرے پیغمبر علیہ السلام نے اللہ میری توبہ ثم اللہ میری توبہ کسے نبی دی قبر دا طواف کیتا بولو میرے صدیق نے کسے نبی دی قبر دا طواف کیتا فاروق اعظم میں کسے قبر تے جا کے جبین نیاز چکائی ہے میرے پیارے عثمان نے کسے قبر تے جا کے چڑھاوا چڑھایا حیدر کرار نے کسے مزار تے قبر تے جا کے پھلاں دیاں چادراں چڑھائیاں نے آدھرا آگے اور کسے صحابی نے ایک کل تیجے چالیے ساتے میلے عرس کونڈے ملود کسے صحابی تے میرے نبی نے کم کیتے نے مان علیہ و اصحابی جا جا اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا یہ ساری ذمہ داری نا اس بات دا اعلان کرتا اگر آمنہ دے لال کھولو صدیق فاروق کھولو عثمان حیدر کرار کھولو طلحہ تے زبیر کھولو سعد تے سعید کھولو بلال تے زبیر کھولو یہ چالیے ساتے کروانے ثابت کر دے ہوئے میں تو اڈے سارے مولویاں دا چالیہ اج کر لوں تیار ہاں بس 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 کوئی ایمان دا لال ثابت کروا سکے گا اے دا نام اسلام نہیں تیریاں کرتوتاں دا نام اسلام نہیں میرے بھائی اے تے او مجاور ملوانیاں دا محکمہ جنہاں نو میری دعوت سی
حکمرانوں تواڈے کو پوچھنا کہ جیڑا اسلام 8.5 سال تساں کردے رہے، مچھا والا اسلام، اے اسلام اوے جیڑا آمنہ دا لال لے کے آیا، اے آمنہ دے لال والے اسلام دے وچ شراب دے پرمٹ ہے سن؟ ڈردے ہو میرے علامہ ظہیر خطیب ملت دا اے مرکز ہوئے تو لوگ ڈردے ہون۔ میرے بھائی ہائے اللہ اس شیر دی جوانی تے قوت بیان وچ برکت فرما، عزم و استقلال وچ برکت فرما۔ ویکھلا تو اج قبرانے پیا، ساڈے وڈیاں نے نمرود دا میدان ہووے اوتھے اسلام دا نعرہ ماریا، ساڈے وڈیاں نے فرعون دا میدان ہووے اوتھے اسلام دا نعرہ ماریا، او ساڈے وڈیاں نے میرے بھائی ابو جہل دا میدان ہووے سٹیج اوتھے اسلام دا نعرہ ماریا۔ رب ذوالجلال دی قسم اٹھا کے کہنا ساڈے وڈیاں نے تے ایتھے لادینا ناصر دی حکومت ہووے اور خلق قرآن دا مسئلہ ہووے اوتھے اسلام دا نعرہ ماریا، اور ساڈے وڈے ماضی دی تاریخ ہے، کسے دا دوبٹہ ڈگ پوے، کسے دا سرما کھچو بہ جائے، کسے دا میک اپ خراب ہو جائے، کسے دے دل نازک تے گراں گزرے، حالات کچھ ہو جاؤ، مسلطان دا تقاضا کچھ ہوئے، اہل حدیث دے اکابر نے اور کتاب و سنت دے نام لیوات علم بردارہ نے اپنے مسلک نو کبھی بھی داتے نہیں لگایا۔ ڈنکے دی چوٹ کتاب و سنت دی واز ہوئے گی، اشاعت ہوئے گی، تبلیغ ہوئے گی، کوئی ساتھی ناراض ہو جائے تے پاویں میرے بھائی کوئی ساتھی ٹوٹ جائے، کسے دی طبیعت گران گزرے، اور سب کچھ گوارا ہے، کتاب و سنت دا دامن چھڑنا ہاتھ چو گوارا نہیں۔ دارو رسل ہون، علماء الحدیث ہون، انہاں دا تے چولی دامن دا رشتہ ہے، علماء حق دا تختہ دار آپس لازم ملزوم نے، علماء اہل حدیث اور دریا عبور شور جڑا اے آپس لازم ملزوم نے، اور سولی تے علماء حق جڑے نے آپس لازم ملزوم نے، مخالفت تے علماء حق جڑے نے اے لازم ملزوم نے، اور خنجر تے علماء حق جڑے نے آپس لازم ملزوم نے۔ اس تو اسی کدی بھی نہ گھبراہٹ محسوس کیتی ہے نہ کدی گھبراہٹ محسوس کرا گے۔ میرے بھائی میں دس رہا سا آ ویکھ لے ذرا کتاب و سنت دا نظارہ کر لے، ایک نبی نہ تیری ملاقات ہور کرا دے۔ اے نبی دا نام کی ہے یوسف علیہ السلام۔ پہلے سارے مقام ذہن میں ہے جو میں تہاڈی ملاقات اپنے یوسف کے نانی نہ کرا دیواں، کتھوں چکے تے کتھے جا کے ڈگے۔ واہ ربا تینوں کون آکھے تو انج نہیں تے انج، چکن والے کتھوں چکیا تے جا کے ڈونگے کھوما چ سٹ دتا۔ ہائے ہائے تے قسمت نے یاوری کیتی، کڈن والے نے ڈگے کھوچوں بھی یوسف نو کڈ لیا۔ میرے بھائی ایک کھوچوں نکل کے تے عزیز مصر دے کر پہنچے۔ ایک ویلا اے بھی آیا کہ جیڑا خوہ دیاں گہرائیاں چو نکلیا وہ جیل دیاں تاریکیاں چلا گیا۔ یہ سب کچھ کادے واسطے وے؟ اللہ تیرے دین اسلام۔
ہائے ہائے ایک ویلا ایسا آیا کہ جیل دی تیرو تاریخ کوٹھی چو میرا یوسف نکلیا تے جا کے مصر دا تخت نشین ہو گیا. اللہ میں تیریاں قدرتاں تو صدقے تے ربا میں تیریاں طاقتاں تو قربان. تو چاہے تے کھوچ ڈگے یوسف نو کڈ کے تختاں تے بٹھا دے میں تے تو چاہے تے میرے جیسے زخمی مریضاں نو ہسپتالاں تو کڈ کے ممبراں تے پھر بٹھائے. اے وکری گل ہے کہ میری چھاتی دا آپریشن ہویا ہے تے سارے پیٹ دا ہویا ہے. لوگ آندے ہوئیں گے کھلو کے تقریر نہیں کر سکتا. اوے اللہ ذوالجلال دی قسم ہے جیڑا میں بہ کے بھی کر لینا اللہ اے بھی تیرا انعام. تے جب تک جان وچ جان رہنی ہے تے میری زبان وچ حرکت رہے گی اللہ تیرا قرآن سناندا ہی رہاں گا تے تیرے مصطفیٰ دا فرمان پہنچاندا ہی رہاں گا. اوتھے اپنے نا تے جڑے بھرا سٹن والے نے کھوہ وچ قحط سالیاں پی گئیاں تے کشکولے گدائی لے کے کنان وچوں مصر چ جاندے نے. میرے وال ویکھ لے ذرا قرآن دی زیارت کر لے. پہلے پھیرے گئے تے ترلا منت کیتا وے عزیز مصر قحط سالیاں پی گئیاں کھان نو کچھ نہیں گھر وچ ڈنگ آٹے دا بھی نہیں تے ساڈے تے صدقہ خیرات کر دے. تے گل بات ساری کیتی کرائی نا تے یوسف علیہ السلام محسوس کردے نے اے ہی تے میرے ویر نے کوچ سٹن والے. اللہ اللہ دسیا کنے جنے ہو؟ اے انے جنے ہیں. اے کو ویر ہور بھی ہے جے کہ پیچھے بنیامین چھڈ آئے. آکھیا اگلے پھیرے انہوں ہی لے آیا. ہائے ہائے اگلا پھیرا آیا تے بنیامین بھی آ گیا تے ویکھیا نظراں نہ نظراں مل گئیاں تے سارے راز کھل گئے. دل دل وچ ہی راز چھپائے اجے. تے پھر ایک طریقہ ایسا اختیار کیتا او دے بورے دے وچ پیالہ شاہی رکھ دیتا تے قافلہ تر پیندا تے چند قدم قافلہ شہر تو باہر جاندا تے ویکھیا او پیالہ او ماپن دا جیڑا آلہ ہے او نظر نہیں آ رہا تے سارے درباریاں کیا جناب او جیڑا قافلہ جا رہا ہے انہاں دی تلاشی لینی چاہیے کتے او شاہی پیالہ انہاں دے کول نہ ہوئے تے انہاں نو پھر واپس کیتا گیا. سارے بوریاں دی تلاشی لئی گئی تے وچوں بنیامین دے بورے دے او پیالہ نکل آیا تے پہلو ہی انہوں نے ٹھہرا لیا اور جدے کو پیالہ نکل آیا اسا انہوں جان نہیں دینا تے جناب نکلے آئی جناب بنیامین دے کولوں تے انہوں نے اس موعدے دے پیش نظر انہیں اتھے ہی رکھنا ہے تے پران دینے انہوں نے کوئی پتہ نہیں پران دینے وے عزیز مصر اگے ساڈا ایک پرا گم ہو گیا تے ساڈا باپ دی جدائی وچ بڑا پریشان ہے اے دے نال وی ابا جان نو بڑی محبت ہے اینو چھڑ دیو تے ساڈے وچوں کسے نو رکھ لو. تے جناب یوسف علیہ السلام فرماندے نے او اے تے ہو ہی نہیں سکدا اے تے ہو ہی نہیں سکدا کہ قصور کسے دا ہوئے تے رکھ کسے نو لواں اے نہیں ہو سکدا. اچھا اے گل ہے چلو رکھ لو. فرمایا اگلی دفعہ تسی میرے باپ تے ماں نو وی نال لے کے آنا. ہن اگلی دفعہ آئے تے ماپے بھی نال نے تے میرے بھائی سارے راز کھل جاندے نے. یوسف علیہ السلام اپنے ماں باپ نو تخت تے بٹھاندے نے تے او 11 ویر جڑے نے او سامنے سجدے چ ڈگ پیندے نے تے یوسف علیہ السلام اللہ دا شکریہ ادا کردے نے تے نال کہندے نے ورفع ابویہ علی العرش وخروا له سجدا وقال یا ابتی ھذا تعویل رؤیا من قبل قد جعلها ربی حقا وقد احسن بی اذ اخرجنی من السجن وجاء
بكم من البدو من بعد أن نزغ الشيطان بيني وبين إخوتي إن ربي لطيف لما يشاء إنه هو العليم الحكيم. ساری گل کھل گئی، سارے بھید کھل گئے، تے گل ہن لاہوری جیڑی میں سنانی چاہنا وا او ذرا سن لو تے ایمان نو تازہ کر لو. او میرا یوسف تخت تے بیٹھا، میرا یوسف تخت تے بیٹھا، تے آندے کی نے ہن گل سن لو. آندے نے رب قد آتیتنی من الملک. آکھو سبحان اللہ. جے لکھا من سونا ہو تو میں لکھ کے لے جانا. آندے نے رب قد آتیتنی من الملک وعلمتنی من تاویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلمن. او اسلام، او پہلا اسلام. توفنی مسلمن. کہو سبحان. تڑپ جاؤ، لہلہا جاؤ تے کھل کھلا جاؤ. یوسف علیہ السلام تخت بیٹھے نے تے دعا کی کردے نے؟ خدا دی قسمیں ایک ایک لفظ سونے دے پانی نہ لکھن دے پا. آندے نے رب قد آتیتنی من الملک. ترجمہ کی ہے اور سنو، پڑھیو لکھیو، ڈگریاں والیو، اپنے ہوتے بیگانے ہو، یارو تے اغیارو. رب قد آتیتنی من الملک. اور نمازیو، حاجیو، اہل حدیثو، بریلویو، دیوبندیو، تیسریو، چوتھیو، حکمرانو، حکمرانو اور جہابانو. تسی بھی نوٹ کر لو. اللہ کا یوسف کی آندہ پیا فرمایا ربی قد آتیتنی من الملک. اللہ کھوچو کٹ کے تختہ تے بٹھایا تے تو ہی بٹھایا. اللہ اے جڑا تخت و تاج دا منو مالک بنایا ہے، اے ربا نہ کسے ٹھیری تو فیض پیا ہے، نہ کسے مزار تو منو فیض ملیا ہے، نہ اللہ کسے مقبرے تو میری جھولی بھری ہے. قد آتیتنی من الملک. اے اللہ بادشاہ دیتی ہے تے تو ہی دیتی ہے. اور حکمرانوں، جہاں بانو، وزارتاں دے حلف اٹھان دے بعد قبراں تے جا کے چادراں چڑھان والے تے شیش نوان والے، اے سرکار تہاڈی برکت ہے، اے میری سرکار اے تہاڈی برکت ہے، تہاڈی نگاہ تے نظر دا فیض ہے. اور انہاں مزاراں تے جا کے شیش نوان والے ہو. اللہ دا یوسف اندر رب قد آتیتنی من الملک. ہائے ہائے ہائے. رب قد آتیتنی من الملک. رب قد آتیتنی من الملک. آپ پیغام لکھ کے لے جا سینے دیا تختیاں تے کسے قبران دے پجارے اور کسے حکمرانہ دے دربارے اور کسے قبران دے بیپاری تک میرا پیغام پہنچا دے. اہل حدیثہ تو انہوں اہل حدیث ہونا مبارک ہو. تو اڈے علماء وچ عمل دی کوتاہی ہو سکتی ہے، تو اڈے علماء وچ کوئی کسے معاملے چ لغزش ہو سکتی ہے، لیکن اللہ تیرا صد ہاتھ دفعہ شکر ہے کہ علماء اہل حدیث نہ قبران دے پجاری ملن گے، نہ حکومت دے درباری ملن گے، اور نہ مزاران دے بیپاری ملن گے. ملن گے تے جان دے ہاری ملن گے، ملن گے تے جان دے ہاری ملن گے. میرے بھائی یوسف علیہ السلام دے اے دعا آب ذر نہ لکھن دے قابل ہے. اگلی گل تے میں تینوں اجے سنانی ہے.
آندے کی نے فاتر السماوات والارض فاتر السماوات والارض اگے کی ہے انت ولی انت ولی فی الدنیا والآخرہ. اگلی گل نوٹ کر توفانی مسلمن تسی بھی آکھو توفانی کئیاں دا نہیں جے جی کردا توفانی مسلمن اے اللہ توفانی مسلمن وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ. اللہ یوسف رو موت آئے تو اسلام وچ آئے. اجے بھی نہیں جے سمجھ آئی تے میرا جی کردا ہے نہ تہاڈی ملاقات ایک ہور نبی نہ کراواں صدقے قربان جاواں. اس نبی دا نام ہے سلیمان علیہ السلام. سپارہ نکل آیا 19 قرآن سنتے جی کردا جے آواز اتنے بھی لفظ اسلام آئے گا ضرور. دیکھو اتنے بھی مذہب اسلام چلتا ہے. وَتَفَقَّدَ الطَّيْرُ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُّبِينٍ. فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ أَحَطتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ يَقِينٍ. إِنِّي وَجَدتُّ امْرَأَةً تَمْلِكُهُمْ وَأُوتِيَتْ مِنْ كُلِّ شَيْءٍ وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ. وَجَدتُّهَا وَقَوْمَهَا يَسْجُدُونَ لِلشَّمْسِ مِنْ دُونِ اللَّهِ وَزَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ أَعْمَالَهُمْ فَصَدَّهُمْ عَنِ السَّبِيلِ فَهُمْ لَا يَهْتَدُونَ. أَلَّا يَسْجُدُوا لِلَّهِ الَّذِي يُخْرِجُ الْخَبْءَ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَيَعْلَمُ مَا تُخْفُونَ وَمَا تُعْلِنُونَ. اللَّهُ لَا إِلَهَ إِلَّا هُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمُ. جناب سلیمان علیہ السلام فوج جا رہی ہے لشکر جا رہا ہے. ایک مقام تے ویکھیا حاضری دا ٹائم آیا پتہ کراں کیڑا کیڑا حاضر تے کیڑا کیڑا غیر حاضر. کیڑا نبی تو حاضر تے کیڑا غیر حاضر. نبی کدے تے حاضر تے کدے تو غیر حاضر. حاضری لائی تے وچ ہد ہد کوئی نہیں. سپارہ 19 میرے اتے بے شک اطمینان نہ کری اپنے گھر جا کے ترجمے والا قرآن لے کے تسلیاں کر لی. حاضری لائی تے ہود ہود کوئی نہیں. غصہ آیا تے آندے کی گل سن لو قرآن دی. مالیا لا ارل ہود ہود مالیا لا ارل ہود ہود مالیا غور کرو غور کرو. مالیا لا ارل ہود ہود مینو کی ہو گیا مینو ہود ہود نہیں دسدا. تیرے تے قبراں وچوں ہی سب کچھ پے ویندے نے. کیڑا لے کے پتاشے آیا
کیڑا لے کے پھلیاں آیا ہے، کیڑا لے کے دیگ چولاں دی آیا ہے، کیڑا لے کے دیگ دودھ دی آیا ہے، کیڑا لے کے جلیبیاں آیا ہے، کیڑا لے کے اچھاڑ آیا ہے، کیڑا لے کے پھول آیا ہے، کیڑا لے کے توبہ بکرا آیا ہے، اور کیڑا لے کے چھترا آیا ہے، اور کیڑا لے کے بیوی آیا ہے، کیڑا لے کے بیٹی آیا ہے۔ اے تیرے قبراں چوں ہی ویندے نے تے اللہ دا نبی کی آندا مال اللہ ارل ہد ہد، ہائے مینوں کی ہویا، مینوں ہد ہد نہیں دسدا۔ قرآن سمجھ آ رہا ہے؟ مال اللہ ارل ہد ہد ام کان من الغائبین۔ جنہ میٹھا قرآن تو میں اینا تے شاید دا ڈرام بھی میٹھا نہیں ہو سکتا۔ غصہ آیا، یہ کی ہے؟ انہیں پوچھیا بھی نہیں، اجازت نہیں لئی تے قرآن ذرا دھیان نہ سنیا جائے آندن لاغو عذبنہ عذابا شدیدا۔ پنجابی جو ترجمہ کی ہے مار مار کے چمڑی لا دیواں گا، لو عذبنہ عذابا شدیدا او لعذبہنہ او لیأتینی بسلطان مبین۔ یا تے ذبح کر دیواں گا یا چمڑی ہدیڑ دیواں گا تے یا اپنی غیر حاضری دی معقول وجہ بیان کرے گا۔ ہائے ہائے گلاں ہو رہی نے تے ہد ہد شباز گیا، واپس آیا تے گلاں ہو رہی نے۔ فمکث غیر بعید، تھوڑی دیر نہیں گزری تے ہد ہد ہری آ گئے تے کہندا کی ہے احطو بما لم تحط بہی وجئتک من سبع بنبأ یقین۔ اے جناب سلیمان علیہ السلام جی غصہ نہ کریا جے، غیظ و غضب وچ نہ آیا جے، میں مسکین غریب ایویں نہیں سا گیا، میں تے سبا شہر وچ گیا سا تے سونےو نبیو جیڑیاں خبراں میں لے کے آیا وا انہاں دا تانوں پتہ ہی نہیں۔ نبی نبا وچوں وے اونوں نبا دا پتہ ہی نہیں، غیر نبی نو نبا دا پتہ ہے۔ اب ویکھ لے ذرا تے کی خبر لے کے آیا اور کی پتہ لے کے آیا؟ خدا دی قسم ہے اللہ پانچ پانچ سر دے پانچ پانچ سیر تے 10-10 کلو دے سراں والے مولویوں تے 20 کلو دے پگڑ بننے والے مولویوں اینی کو سری والا کی آندا جنی غیرت اے دے وچ اللہ انہاں ملوانے چ پیدا کر دے۔ آندا کی ہے انی وجدت امرأة تملکہم وأوتیت من کل شیء ولہا عرش عظیم۔ میرے والے وجدتها وقومها يسجدون للشمس من دون الله وزين لهم الشيطان أعمالهم فصدهم عن السبيل فهم لا يهتدون۔ اے جناب سلیمان علیہ السلام جی میں سبا شہر وچ گیا وا، اوتھے ایک بی بی ملکہ ہے حکومت پہ کر دی ہے تے میں ویکھیا ہے اونوں تے اودی قوم نو یسجدون للشمس من دون اللہ، او تے اودی قوم اللہ دے علاوہ سورج نو پوج دینے پہ۔ اللہ دے نبیاں اے میرے کولوں برداشت نہیں ہویا، خود کولوں برداشت نہیں ہویا۔ او لاہوریا میرا پتہ واسطہ دے کے تیرے کو ایک فیصلہ لینا چاہنا کہ رب دے نال شرک جڑا خود کو برداشت نہیں ہویا۔ تو صداقت ہے، تو کاروباری ہے، تو مجسٹریٹ ہے، وہ حوالدار ہے، صوبے دار ہے، کرنل ہے، جنرل ہے، ایس ایچ او ہے، انسپیکٹر ہے، ڈی ایس پی ہے، ایس پی ہے، ڈی آئی جی ہے، آئی جی ہے، گورنر ہے، چیف منسٹر ہے، پرائم منسٹر ہے، اور تو ہد تو گیا گزرے ہد نو شرک برداشت نہیں، تینوں شرک کیوں برداشت؟
ہد نو شرک وارا کھاندا اج چیف منسٹر شرک کر رہا ہے، پرائم منسٹر شرک کر رہا ہے، جنیجو نہ ہی ماشاءاللہ ایسے نے، کوئی بزنجو، کوئی بریجو، کوئی جنیجو، پتہ نہیں ہونے کوئی پھلاں دا نہ ہے کہ درختاں دا نہ ہے کہ جانوراں دا نہ ہے۔ پگاڑے نے ایویں آخیا میں ہدار دیتا ہے، یہ جنو وہ یہ جے مال نو نقد کون لیندا؟ آندا میں ہدار دیتا ہے 50 لاکھ۔ گل تیری سچی ہے، یہ جے مال نو کوئی بھی نقد پیسے دا لیندا، مٹیریل ہی ایڈا چنگا لگا ہے انہوں۔ ہائے ہائے ہائے، دیکھو ہد ہد تو گیو گزرو حکمرانوں اور انسانوں، آندا مینوں شرک وارا کھاندا، اہل حدیثوں تانوں کھائے گا، بولو کھائے گا۔ ہد ہد تو گئے گزرے اور لوگ نے جڑے شرک کرتے ہیں تے برداشت کرتے ہیں۔ اے جناب دیکھو، ہائے ہائے صدقے جاواں، سلیمان علیہ السلام آندے نے، اور پھر انہوں نے کرنا کی چاہیے، انہوں نے کی کرنا چاہیے؟ تے گل سن لو، خود ہو جاندا کرنا کی چاہیے؟ اللہ یسجدوا للہ، خود ہو جاندا، خود ہو، اور درباری مزاری مولویہ خود ہو جاندا اللہ یسجدوا للہ۔ یہ پاکستان ہے کہ شرکستان ہے؟ پچھلے دنوں اخبار میں رپورٹ شائع ہوئی ہے کہ محدود تے محتاط اندازے دے مطابق پاکستان میں 25,000 مزار نے جنہاں دی پوجا ہو رہی ہے، پنڈاں تے شہراں دے 25,000 مزار نے جڑے اوقاف دے زیر اہتمام اور اوقاف تو باہر نے، جتھے لوگ جا کے سجدے کردے تے نذرانے چڑھاندے۔ 25,000 مزار نے پاکستان وچ، یہ دے علاوہ جو رپورٹ دے نے انہاں دا سوال کوئی نہیں۔ اور یہ پاکستان ہے کہ مشرکستان ہے؟ پاکستان ہے کہ شرکستان ہے؟ میرے بھائی، جب تک مزاراں دی پوجا بند نہیں ہوئے گی، غیر اللہ دی عبادت بند نہیں ہوئے گی، پاکستان پاکستان کہلوان دا حقدار ہے۔ میرے بھائی، ارے کی کرنا چاہیے؟ خود خود انہوں اللہ یسجدوا للہ، جناب انہوں نے رب دی عبادت کرنی چاہیے۔ واہ، خود خود تیرے جیسی بصیرت انہاں وچ بھی آ جائے۔ ہائے ہائے، اگلی گل تے ایسی کمال ہے۔ اور کی کرنا چاہیے؟ کنوں پوجنا چاہیے؟ آندا ہے اللہ لا الہ، یہ ہد ہد پہ آندا دے اللہ لا الہ الا هو رب العرش العظیم۔ ہد ہد اے کچھ ویکھ کے آیا، اے جناب میں ویکھ آیا، اے چنگا پھر میں پتہ کرنا ہے کہ تیری ڈائری سچی ہے کہ نہیں، تیری رپورٹنگ صحیح ہے کہ نہیں۔ اچھا جناب، تسی آقا ہوں میں غلام ہاں، فرمایا سننظر اصدقت ام کنت من الکاذبین، میں پتہ کرنا ہے کہ جڑیاں ڈائریاں لے کے آیا خبراں یہ سچیاں نے کہ نہیں۔ اے جناب پتہ کر لو، تحقیق کر لو۔ ہائے ہائے، تے جناب سلیمان علیہ السلام فرماندے نے اذهب بکتابی ھذا، اذهب بکتابی ھذا، اذهب بکتابی ھذا فألق إليهم ثم تول عنهم
فانظر ماذا يرجعون اے حدود اے میری کتاب لے جا تے میں تحقیق کرنی ہے کہ سلیمان دے وقت وچ رب دے نال شرک کون کردا اور مینوں تے پتہ ہی نہیں میری بے خبری چ ہو رہا ذرا مینوں لیا کے پتہ تے دے اذهب بکتابی هذا حکمرانو اے بھی حکمران ہے اینوں پتہ ہی نہیں کہ شرک ہو رہا ہے آندا جا ذرا پتہ کر میں تحقیق کر لواں تے ویکھ بندہ کی ہے جا میری چٹھی لے جا تے جا کے اونوں ملکاں نوں دے دے تے چٹھی پھڑا کے تے کندھ تے بیرویں تے جواب لے کے آئی اے چٹھی پہنچی ہے تے چٹھی نو کھول دیے تے پڑھ دیے تے پڑھ کے سارے درباریاں وزیراں تے مشیراں نو اکٹھیاں کر دیے تے آندی کی ہے قالت یا ایھا الملأ انی القی الی کتاب کریم من سلیمان وَإِنَّهُ بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ اور لاہوریوں خلاصہ کھلنے لگا ہے اللہ تعالی علیہ وَأْتُونِي مسلمین اللہ تا او مسلمین تے او اسلام تے او مسلمون اللہ تعالی علیہ وغتونی مسلمین اللہ تعالی علیہ وغتونی مسلم او جناب یوسف آندے سا توفنی مسلمن والحقنی بالصالحین تو سلیمان علیہ السلام کی چٹھی لکھ دینا اللہ تعالی علیہ وغتونی مسلمین نی ملکہ بلقیس اپنے سارے درباریاں وزیراں مشیراں نو ایک کہہ دے لکھ دیتا وچ اے جناب کی لکھیا اے سلیمان نبی نے لکھیا کی آندا ہے اللہ تعالی علیہ او سرکشی نہ کریا جے تابعدار ہو جاؤ وغتونی مسلمین سارے مسلمان بن کے تے میں سلیمان دے کول آ جاؤ او اسلام جڑا آدم تو چلیا آ رہا اللہ تو سچا تیرا قرآن بڑا ہی سچا تے تیرا مصطفیٰ بڑا ہی سچا جس پیغمبر تے چٹھی اتاری آ او دے روضے تے لکھا رحمتہ نازل فرما اجے نہیں جے سمجھ آئی تو میں ایک نبی نہ تہاڈی ملاقات کراواں قرآن سنتے جی پیا کردا جے سنو ایک ہور نبی نہ تہاڈی ملاقات کراواں صدقے جاواں یہ نبی دا نام ہے جناب موسیٰ علیہ السلام اور لفظ اسلام ضرور آئے گا اتنے بھی جناب موسیٰ علیہ السلام گل بڑی لمبی چوڑی ہے فرعون نہ گفتگو ہو رہی ہے تے جو ہویا سو ہویا تے چند لوگ جڑے نال مسلمان ہو گئے نے نا ایمان لے آئے نے تے انہاں نو موسیٰ علیہ السلام کی آندے نے قرآن سن لیا کرو 11واں سپارہ فرماتے نے وقال موسیٰ لقومہ وقال موسیٰ یا قوم ان کنتم آمنتم باللہ فعلیہ توکلوا ان کنتم مسلمین ان کنتم مسلمین میری قوم مسلمان ہو تے پھر پکے رہا جے ڈریا جے کون ہے یہ موسیٰ نبی ہے میرا جی کردا ہے میں چلدیاں تردیاں عیسیٰ نبی نہ بھی تہاڈی قرآن چوں ملاقات کرا دیواں کتے رہ نہ جائے کتے بھول نہ جائے اور پروانے قرآن دیو سپارہ 30 نکل آیا ہائے اللہ
میں تیرے قرآن تو سارا جہان قربان کر دے ماں. فلما احس عیسیٰ منہم الکفر قال من انصاری الی اللہ قال الحواریون نحن انصار اللہ آمنا باللہ واشہد بأننا مسلمون. سمجھ نہیں دی آئی؟ ترجمہ سناوا. جناب عیسیٰ علیہ السلام نے ویکھیا کی ویکھیا کہ بنی اسرائیل کفر کر رہے ہیں تو فرماتے ہیں من انصاری اللہ، اے اللہ دینا اللہ واسطے میرا کیڑا مددگار ہے. تے قال الحواریون نحن انصار اللہ، حواریاں کیا جی تواڈے انصار آمنا باللہ رب تے ایمان لے واشہد بأننا مسلمون. اے عیسیٰ علیہ السلام جی تسی گواہ ہو جو اسی بھی مسلمان دے. پتہ لگا عیسیٰ علیہ السلام نو منن والے جڑے سن نا مسلمان، انہاں نو مسلمان ہی آندے سن. ہائے صدقے جاواں، اور نہیں سمجھ آئی تے میں ہن سمجھائی دیواں، نہیں سن پائے تے میں سنائی دیواں. آ تیری ملاقات میں حامل قرآن نہ کراواں، پیغمبر زمان نہ کراواں، ماہ درخشاں نہ کراواں، صاحب قرآن نہ کراواں. آمنہ دے لال دی واری آئی، میرے مصطفیٰ دی جدو باری آئی تے قرآن انج گویا ہویا. ہائے ہائے ہائے، لکھ لو لکھ لو، چن لو چن لو، سنبھال لو سنبھال لو. اینا پھلاں نو گلیاں دا ہار بنا کے تے سجا لو. آواز آندی ہے کل ان صلاتی، کہو سبحان. کل سارے دیکھو، کل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین لا شریک لہ و بذالک و امرت وانا اول المسلمین. اللہ انہاں دے دلاں نو قرآن نال معطر فرما، مطہر فرما تے منور فرما. ویکھ لو نبی دی واری آئی ہے تیرے میرے آقا دی، آندے نے ان صلاتی لاہوریا کل ان صلاتی و نسکی، میرے محبوبہ تو کہہ دے ان صلاتی و نسکی، میری نماز تے میری قربانی. دیکھو نا، و محیایا و مماتی، میری زندگی و مماتی. کرو ترجمہ، و محیایا میری زندگی، کرو ترجمہ، و مماتی تے میری زندگی. او حیاتیو تے مماتیو، جا ڈب مرو. راوی انج چھک گیا ہے، پانی آ جائے گا. نہیں تھے اتنے تھوڑا نالیاں دا پانی. کر ترجمہ کر ترجمہ، یا قرآن وچوں اپنے باپ دے تین آیتاں نو کڈ چھڑ. یا اپنا مذہب چھڈ دے یا مسلح چھڈ دے. کی قرآن آندا و محیایا و مماتی، میری زندگی تے میری موت. قرآن آندا ہے تے قرآن نے نبی دی زبان تو کہلوایا. و محیایا، میرے محبوبہ بھلیکھا نہ رہ جائے یہ آخنا اے نہیں نہیں نہیں، صحابہ نے زندہ نبی تے مٹی پا چھڑی. یہ آخنا نبی نو موت نہیں سی آئی تے صدیق نے زندہ نبی نو دب چھڑیا. اور دب اپنے نورانی نو، دب اپنے نیازی زندہ نو، پائنا تے دبڑے مٹیاں دے. جے صدیق دب سکدا تو کیوں نہیں دبدا؟ تو ٹکے تے
بھی زندہ نو نہیں دب سکتا، صدیق آمنہ دے لال زندہ تے مٹی کیویں پا سکتا؟ وَمَحْيَايَ وَمَمَاتِي، میری زندگی تے میری موت. پتا جے یہ موت کیوں نہیں مانتے؟ اتوں تے سارا کاروبار چمکنا ہے. پہلو تے ثابت کیتا نبی زندہ قبر چ، پھر آخیا گھوڑے شاہ بھی زندہ، پھر آخیا نانگے شاہ بھی، پھر آخیا لسوڑی شاہ بھی، پھر آخیا کٹے شاہ بھی، پھر آخیا جھوٹے شاہ بھی. نبی تو ہی تے گل لئی پہ ساری دکانداری تد چمکنی ہے جی آخیا مر گئے نا تے پھر تے کسے دکان تے آنا ہی نہیں، اے وے زندہ نے. تے قرآن آندا محبوبہ رہندے دنیا تک میرا قرآن رہنا، جب تک سوال خدا دی توحید دا ڈنکا وجنا انہاں چر خدا قرآن دیاں صداواں ممبر محراب تے بلند ہون گیاں. تے تو اعلان کر دے ہائے پڑھن والے ممبراں تے چڑھ کے پڑھتے رہن گے وَمَحْيَايَ وَمَمَاتِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ. میری زندگی تے میری موت. اگلی گل سن لا، لا شریک لہ وبذالک، لا شریک لہ وبذالک. اگے کی ہے وَأُمِرْتُ وَأَنَا أَوَّلُ الْمُسْلِمِينَ. میں اول مسلمان ہاں، یعنی شروع تو ہی مسلمان ہاں. ماں دے پیٹ وچ بھی نبی مسلمان ہوندا، پیدا ہو کے بھی مسلمان. میرا نبی کی ہوندا وَأَنَا أَوَّلُ الْمُسْلِمِينَ. جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اتے تے اسلام دی تکمیل ہوئی ہے. رب نے یہ آخیا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. آدم تو اسلام چلیا، نوح تو گزریا، ابراہیم تے آیا اور یحییٰ زکریا تک پہنچیا، موسیٰ عیسیٰ تک ہوندا اور اے جدی ابتدا آدم تو ہوئی ہے، اے دی تکمیل ہوئی ہے تے آمنہ دے لال تے ہوئی ہے. اے اسلام نرا مسیحتاں واسطے نہیں، اے اسلام نرا طالب علماں واسطے نہیں اور لاہوریا. اے اسلام جیڑا اے نرا درویشاں واسطے نہیں، اے اسلام جیڑا اے نرا سارے بڈیاں بڈیاں واسطے نہیں. اے اسلام جیڑا اے عالمگیرے کہکشاں-گیرے کائنات گیرے اور جہاں گیرے کائنات دے بچے بچے دی رہنمائی کردا تے دین اسلام کردا. مرداں دے حقوق اسلام دیندا تے بیویاں دے حقوق بھی تاجراں نو دیندا، سوداگراں نو دیندا، مالکاں نو دیندا، مزدوراں نو دیندا، ماپیاں نو دیندا، اولاداں نو دیندا، بیوی نو دیندا، خامد نو دیندا، استاد دے حقوق دیندا، شاگرد دے حقوق دیندا، مدرس دے دیندا، معلم دے دیندا، تلمیذ دے دیندا، شاگرد دے دیندا، امام دے دیندا، خطیب دے دیندا، سپاہ سالار دے دیندا، جرنیل دے دیندا، کرنیل دے دیندا، سپاہی دے دیندا. اور میں صدقے قربان جاواں بہناں دے دیندا، بھراواں دے دیندا اور اے ہمسایاں دے دیندا، گوانڈیاں دیندا، آقا دے دیندا، غلاماں دے دیندا. زندگی دے ہر شعبے وچ اسلام اپنے حقوق دیندا. بیبیاں جاندیاں نے سانو اسلام حقوق دیندا، بیبیاں نو نہیں دیندا. بولو بیبیاں نو نہیں دیندا، لاہور وچ سنیا نہیں دیندا. اے بیبیاں اسلام دے حقدار تے شاعر دم مذاق اڑان والیاں، مال روڈ تے نکل کے جلوس کٹن والیاں جڑیاں آندیاں نے کہ ساڈے برابر دے حقوق نہیں. اے بیبیاں لٹیاں لفنگیاں نے
جڑیاں باحیا پردے دار نے اور سڑکاں تے نکل کے اس قسم دا اسلام دی اقدار دا مذاق اڑا سکدیاں ساڈے حقوق نہیں دیندا برابر تے رہنا اچھا جی کیویں برابر تے رہنا رات نو بیوی مرد دی منجی وچھائے تے مردوں دی وچھائے تادی برابری ہے نا اچھا دنے بچہ بی بی کھڑائے رات نو خامر کھڑائے ایک ٹائم دو پیا ایک ٹائم وہ پیا تادی برابری ہے نا ایک سال منڈا وہ جمے اگلے سال کاکا وہ جمے برابری تو تادی ہے نا روٹیاں خامد پکائے ہانڈی وہ بیوی پکائے ہے یہ برابری ہے یہ مذاق ہے تضحیق ہے اور سنو اسلام دی یہ تخریب ہے یہ دی اجازت علماء اہل حدیث دیں گے اللہ میرے علامے دی زندگی دراز فرما شیر گرجدا ہے ممبر تے بھی گرجدا ہے سٹیج تے بھی گرجدا ہے اپنے مسلک تے آنچ آن دینا برداشت کردا کسی دا مزاج خراب ہوئے تے ہو جائے سانو کی ہے امیاں اصل تے وہ کرنا جدے نہ خدا راضی تو دا مصطفیٰ راضی سارا جگ اگر ناراض ہوندا ہو جائے میرے بھائی مینوں وقت اجازت نہیں دیندا ایک گل پوچھنی ہے لاہوریا اور دسو سارے جو آندے اسی مسلمان ہاں تواڈے چوں کسے دا سر مسلمان ہے دسو کسے دا سر مسلمان ہے کسے دی اکھ مسلمان ہے کسے دی زبان مسلمان ہے کسے دے ہاتھ مسلمان ہے کسے دے پیر مسلمان ہے کسے دا دل مسلمان ہے کسے دا کاروبار مسلمان ہے کسے دی دکان مسلمان ہے اور تھانے دار تھانہ مسلمان ہے عدلیہ دے ججا عدالت مسلمان ہے حکمران تہاڈی حکومت وچ اسلام ہے اور جیڑا متھا قبر تے چکدا ہے وہ متھا مسلمان ہو سکدا گج کے بول لو میں آخیا کہ سر مسلمان جیڑا سر قبراں تے چکدا ہے اللہ ذل جلال دی قسم ہے قبراں تے چکن والا سر مسلمان ہو سکدا یار زندہ صحبت باقی میں ان الفاظ تے اکتفا کرنا اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے صدق اللہ العلی العظیم تو یزدانی کیسٹ دوستوں خطیب ملت علامہ احسان علی ظہیر اور علامہ حبیب الرحمان یزدانی رحمت اللہ علیہ اور دیگر علماء کرام دیاں تقریراں یزدانی کیسٹ دوست ٹھیک مور تو مل سکدیاں نے جنہ دوستاں خریدیاں خرید سکدے نے